جناب والا اللہ دے پیغمبر تو بعد اللہ دے نبی دے صحابہ دی خیر خائی دا تذکرہ کرنا چاہنا اللہ اکبر اللہ ایک دن جناب والا سیدنا ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ کو ایج کر کے جناب مکے دی سڑک اندر ٹور دے جا رہے نے چلتے جا رہے نے مکے تو باہر جاندے بینے نا تے اگوں جناب والا ایک مکے دے جناب والا چودری نا کافران دا سردار نا نام دا ابن داغنا گئے ایج کر کے رستے اندر ملاقات ہوئی سنیا جدر آؤ آندہ ابو بکر صدیق کدر جاندہ پہ آئے کیمیں جاندہ پہ آئے تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ ان کو فرما دینے ابن داغنا گل سننا یار مکے دیا لوگانے میں نے مکے چبار کٹ دیتا ہے نا میں مکہ چھوڑ کر کے جاندہ پہ آؤ مکے تو ہجرت کر کے جاندہ پہ آؤ تو ابن داغنا سنیا جدر آؤ کافران دا سردار گل کی کردہ پہ آئے ابن داغنا آندہ ہے ابو بکر صدیق یار گل سننا تیرے ورگے لوگانو مکے چو باہر نہیں کڑیا جاندہ تیرے ورگے لوگانو پینڈ چو مغلے چو باہر نہیں کڑیا جاندہ گل دسنا گل کیے گناہ کیے کس وجہ تو تینو مکے چو باہر کڑے آئے نا تے ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ ان کو فرما دینے یار میں قرآن پڑھنا تے قرآن پڑھن دی وجہ تو میں نے مکے چو باہر کٹ دیتا گیا ہے جان دیو جنہوں سیدنا ابو بکر صدیق قرآن پڑھیا کر دے سن اچھی آواز نال قرآن پڑھیا کر دے سن رمضان تے قرآن دا بڑا غیرہ تعلق نا آنا روزہ بھی رکھ دا پہ ہیں تے رب دے قرآن دیا تلاوتاں بھی کریا کر ادھروں رمضان مکمل ہونا چاہیے ادھروں تیرا قرآن مکمل گونا چاہیے نا سیدنا ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ کو قرآن بڑے اچھی آواز نال پڑھیا کر دے بڑے ذوق شوق نال پڑھیا کر دے ہے جی جناب والا لطف لے کے قرآن پڑھیا کر دے تے جدو قرآن پڑھتے نا کافران دیاں عورتاں قریب آ جاندیاں کافران دے بچے قریب آ جاندے سیدنا ابو بکر صدیق قرآن پڑھی جاندے عورتاں دیاں اکھاں ڈلن لگ پیندیاں قرآن پڑھی جاندے تے بچے رون لگ پیندے جدو اپنے گھراں دے اندر جاندے بیبیاں تے اسلام دا اثر نظر ہوندا بچیاں تے اسلام دا اثر نظر ہوندا آج تے جناب والا اسی جناب والا سال کا سال ہو گئے نے جمعے سن دے ہوندے پے جمعے پڑھوں دے ہوندے پہ نمازاں پڑھ دیاں نمازاں دے اندر قرآن سن دیاں صدیاں جناب والا سال کا سال گزر گئے نے دس تو مس نہیں گندے اگر کوئی بندہ زانیتی انجی زنا کردہ پہ ہے اگر کوئی شرابیتی انجی شراب پیندہ پہ ہے اللہ اللہ آؤ نہ یارو قرآن پڑھو تے پڑھاؤ سمجھ کے پڑھو تے پڑھاؤ اللہ اکبر اللہ سیدنا ابو بکر صدیق جدو قرآن پڑھ دے بیبیاں تے بچیاں تے اسلام دا اثر نظر ہونا شروع ہو جاندہ کافران دے لوگ پریشان ہو گئے کتے انجنہ گئے ساڑھیاں بیبیاں تے بچے ابو بکر صدیق دا قرآن سن کے اسلام قبول کر لین ساڑھی کفار دی طاقت کمزور ہو جائے اللہ اکبر اللہ اس وجہ تو مکے تو بار کٹ دیتا ہے نا ابن داغنان دے گل سن ابو بکر یار تیرے ورگے لوگاں نوں باہر نہیں کڈنا چاہیدا کیوں نہیں کڈنا چاہیدا انکا لتصل الرحیم انکا لتصل الرحیم وتصدق الحدیث وتحمل الکلا وتقری الضیف وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ ابو بکر صدیق تو صلہ رحمیاں کرن والا ہے سچ بولن والا ہے ابو بکر صدیق باڑیاں دا بوجھ کندیاں تے اٹھان والا ہے ابو بکر صدیق تو جناب والا مہمانہ دی مہمان نوازی کرن والا ہے ابو بکر صدیق تو حق بیان کرن والا ہے کون کہندہ پہ ہے ایک کافر کہندہ پہ ہے اور میں
میں ایک گل کرنا چاہنا جنہ دا سی کلمہ پڑھے ہیں انہ دیاں بھی یہی خوبیاں یعنی خیر خواہ اور جنہ دا نام اسی دن رات لیندے تھک دے نہیں جنہ دے نعرے مار دے اسی دن رات تھک دے نہیں نبی بھی خیر خواہ اور نبی دے یار بھی خیر خواہ نبی بھی صلہ رحمی کرنے والا نبی دے یار بھی خیر خواہ اللہ اکبر اللہ میرے پیغمبر بھی اللہ دی مخلوق دے خیر خواہ میرے پیغمبر دے صحابہ بھی اللہ دی مخلوق دے خیر خواہ گلاں تو ہی نے یا تیرے دل اندروں احساس نکل گیا ہے یا تو اتوں انسان ہے وچوں شیطان بن گیا ہے گلاں دو ہی نے یا تیرے اندروں احساس ختم ہو گیا ہے اگر تو اپنی بہن نو نہیں نہ بلاندا اپنے ویر نو نہیں بلاندا اپنے باپ نو اپنی ماں نو نہیں بلاندا ملے چے ہمسایہ نال تیرا اچھا رویہ نہیں گلاں دو ہی نے یا تیرے دل اندروں احساس نکل گیا ہے اگر احساس نہیں نکلیا تو پھر اتوں تو انسان ہے وچوں شیطان بن گیا خیر خواہ بن جاؤ اللہ دی مخلوق دا بھلا کرنے والے بن جاؤ اللہ دی مخلوق نال نیکیاں کرنے والے بن جاؤ مگر آج تے اسیاں نے روزہ بھی رکھی ہے نماز بھی پڑھی جا رہے ہیں قرآن بھی پڑھی جا رہے ہیں بھائی اپنے بھائی نو بلا لے بہن نال صلح کر لے میں نہیں کرنی کیوں نہیں کرنی میں بڑی شے ہوں کی شے تو شے کی مٹی دا ہی بنیا اور ہے کی تو چند ٹکیاں دی خاطر مسلمان ہے خون کردہ پہ چند ٹکیاں دی خاطر بچے اغوا کیتی جا رہے ہیں چند ٹکیاں دی خاطر زنا کیتی جا رہے ہیں مسلمان نو تنگ کردہ پہ ہے اللہ دی مخلوق نو ناراض کردہ پہ ہے میرے بھائیو رب دی زمین تے رہ کے رب دی مخلوق نو پریشان بھلا کرنا ہے خیر خائی کر رہی ہے